پہلی گال اللہ نے سمجھائیے جڑا یتیم ہوئے میں اللہ کلہ کہ نہیں چھوڑے گا. دوسری گال سمجھائی گئی ہے اگر آتے ہو کہ مرد دم تک تو کو میں کلا نہ چھوڑا. والی میں کرو تساں یتیم کو دڑکے نہ دیتے کرو. جڑا یتیم کو دڑکے نہ دے وے تے یتیم کو جھڑکا نہ دے وے میں اللہ کو کلا کہ نہیں چھوڑے گا. اللہ دے پاک پیغمبر نے فرمائے انا وکافل الیتیم ہکذا فی الجنت. قیامت لڑی اللہ پاک دی جنت وچ میں تے یتیم دی کفالت کرنا لا ایویں کٹھے کھڑے ہو سو جویں دو انگلیاں. ایندا مطلب ہے جڑا یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے اللہ دنیا وچ فائدہ اے دیندے کہ اللہ دا دل نرم کر دیندے. دوجا فائدہ اے تھیندے اللہ اونجاں ضرورتاں پوریاں کر دیندے. تیجا فائدہ اے تھیندے اللہ پاک دی حفاظت فرما دیندے. چوتھا فائدہ اے تھیندے اللہ پاک جنت وی دیندے. تے پنجواں فائدہ اے تھیندے اللہ جنت وچ اپنے محبوب پیغمبر دا ہمسایہ بھی بنا لے. کیڑے بندے کو جڑا یتیم دی کفالت کرے. چپ کر کے ذرا یہ نیکی شروع کرو. دیکھو اللہ تاری قدم قدم تے کیویں حفاظت کرے. تھوڑا جہاں اندھے کرن خرید وال وال لیویں اپنے کو ہیں اپنے بالے بچے تے خرچ کرن بھی ثواب ہے کوئی شک نہیں لیکن باقی دا بھی سوچنا چاہیے. نبی کریم علیہ السلام نے فرمائے سکا تیرا بال یتیم دے نال کھڑا ہوئے تیرا دل آدھا پیا ہوئے کہ میں اپنے سکے بال دے نال پیار کراں محبت کراں تے بوسو کنار کراں تے متھا چوماں. آپ نے فرمایا میرا امتی ہیں میں تے کو خبردار پیا کریں دا یتیم دے سامنے اپنے سکے بال دا متھا نہ پیا چومی. ہو سکدے یتیم کو اپنے ابے دا پیار یاد آ ونجے تے یتیم دی آہ نکل ونجے. اگر یتیم دی آہ نکل گئی تے تیرے سکے بال دے پیار کرن دا کوئی فائدہ نہیں. اپنے بچے نال پیار ہوں ویلے کرنے جڑے ویلے یتیم بال نیڑے کہنا ہوئے. ایدہ مطلب ہے یتیمے کو کلہ نہیں چھوڑنا. اے روزگار والے ہو اے طاقت رکھنا لے ہو اے خرچ کرن دی نیکی کرنا لے ہو اے پیسے دے کھیر پیر کرنا لے ہو. اگر چاہندے ہو اللہ تو اجاں ضرورتاں پوریاں کرے. اگر چاہندے ہو اللہ تو اجاں دل نرم کرے. اگر چاہندے ہو اللہ پاک تو کو جنت بھی دے وے جنت وچ نبی پاک دا پڑوس بھی دے وے. آپ نے فرمایا اپنے بالیں دے نال نال یتیمیں دے نال پیار کیتا کر اللہ پاک تے کو برکت نصیب کر دے سی. چھوٹے چھوٹے بالیں نال نبی سی ویسے پیار کرن دے جے کہیں دا سن گنے نہ بھی یتیم تے نبی سی دا دل ہی میں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا دل ہی میں دھڑک پندا. وہ بڑا مشہور واقعہ ہے اگرچہ سندن کمزور ہے. عید علیہ ڈیمہار بھی نبی صلی اللہ علیہ وسلم نے ایک چھوٹے جے بال کو ڈٹھا ہاتھ وہاں کیا سہی میں ہی واسطے تیاری نہیں کی تھی کہ میرا نام ابا ہے نام میں تکلہ بالا. آپ نے والوں دی تیاری کرائی والا آپ نے کو منڈے تے چاہ کے میدان عید گھن گئے. کائنات دیکھنا لی گئی ساری کائنات دا امام یتیم بال کو چاہتی ودا عید لڑی مار گویا کہ آپ نے عید دا خطبہ یتیم دی فضیلت تے دیتے. اور آپ نے فرمایا اون دی کی عید جندے چ نرمی کہنی اون دی کی عید جندے چ ترس کہنی اون دی کی عید جندے چ خرچ کرن دی طاقت کہنی اون دی کی عید جندے اندر اے جرت نہیں کہ بندہ کہیں بے دی خاطر جی سکے. آپ نے عید دے میدان یتیم کو سہارا دے کے پوری امت کو پیغام دیتے. خوشی این گالے چھے کہ بندہ بے سہارا دا سہارا بن ونجے. اساں تے ڈانگ ساڈے ہی میں کلیے کھڑن تیار ہیں کہ کتھیں موقع ملے چل بھائی. بے آسرا چا سمجھا بے سہارا چا سمجھا. نبی کریم علیہ السلام نے فرمائے ایسا عمل اے پہلا عمل ہے آج دے جمعے چ تساں بھی اج کولو کوشش کرو. کئی یتیم ہیں جنہیں کو اساں دے دیں واللہ اللہ تعالیٰ انہاں دی مدد کریں دے اللہ انہاں دی مدد کریں دے. لیکن سارے تواڈے حصے اگر مدد آ گئی ہے تو سارے جیاں بخت والا بندہ کوئی کہہ نہیں. قرآن کریم میں اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام تے حضرت خضر علیہ السلام دا واقعہ بیان فرمائے.